میں دعا کرا جنہ دی ماما فوت ہوئی ہیں اللہ کری کرامت فرمائے سارے بزرگاں دی خواہش ہے انہاں دا حکم میں دو جملے بول دینا باقی انشاءاللہ ویسے پڑھی قدم نظم کدی نہیں پڑھی تے بھائی عبدالحمید صاحب بھی میرا خیال بار بار انہاں دا بھی فرمان ہے چلو لکھاؤن بہاراں وچ گلشن تے ول باغ دے مکھ پر تاونا نہیں آواز مارنی نہیں کسے ماں وانگوں پت کہ کسے گل لاونا نہیں جویں لاڈ لڑائے نے ماں پیاری ایویں لاڈ کسے لڑاونا نہیں دل روندا رہندا تا طاہر جان والے نے مڑ کے آونا نہیں جاواں صدقے میں ماں دے ناموں تو جاواں صدقے میں ماں دے ناموں تو ماں آکھیاں سینے وچ ٹھنڈ پیندی جدوں نال پیار دے ماں کہیے انج لگدا منہ وچ کھنڈ پیندی جیڑا ماں نو کرے نہ کنڈ یارو او دی کدی وی زمین تے نہیں کنڈ پیندی نا فرمان جو ماں دا ہوئی طاہر اونو دونا جہان وچ پھنڈ پیندی تے وچ دنیا دے جے تو سکھ چاہنے نوجوانا وچ دنیا دے جے تو سکھ چاہنے دس عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہوئے راضی اس حال اندر تو جی لیا کر اچھا بول نہ ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر جدہ تینوں سکون دی لوڑ ہووے پیر ماں دے دو کے پی لیا کر ماں میری تے رشتے مک گئے ماں میری تے رشتے مک گئے کسنو ملسا چاوا نال ماں میں انہی پہ کے آنا پہ کے ہندے ماں نال کیویں اج دل تے گزری نال کسے دے ہووے نا میرے وانگوں خون دے آنسو شالا کوئی بھی رووے نا کر دی سیں تو رخصت میں نو اپنی نیک دعاواں نال ماں میں انہی پہ کے آنا پہ کے ہندے ماں نال اتنی جلدی وچ قبراں دے لالے کیوں تو ڈیرائے حال پوچھنا تیرے باجوں کسے بھی اج نہیں میرا ہے دکھ کسے نہیں ونڈنا میرا کسی نو کیوں دکھاواں نال ماں میں انہی پہ کے آنا پہ کے ہندے ماں نال چہرہ تیرا دسنا نہیں نی مائیں چہرہ تیرا دسنا نہیں پر یاداں تیریاں آندیاں نے دکھاں پریاں کالیاں راتاں مینوں وڈ وڈ کھاندیاں نے نیندراں میریاں اڑ گئیاں نے کسی نو کیوں جگاواں نال ماں میں انہی پہ کے آنا پہ کے ہندے ماں نال لکھاں پائی پر جائیاں ہوون پر ماں والا پیار ملدا نہیں کسی بھی سینے لا کے سننا دکھڑا میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ پی جاسا اندر ہی اندر دکھ پی جاسا اپنیاں ٹھنڈیاں ہوا نال ماں میں انہی پہ کے آنا پہ کے ہندے ماں نال سن ماں دے نال سجدائے کردہ لوگو ویڑائیں سر تے ہاتھ رکھ پیار جو دیوے مینوں دس او کیڑائے میرے تے ارمانے جل گئے کسی نو کیوں
جلاوا نال ماں میں ہنی پہ کے آنا پہ کے ہندے ماں نال ماں دے باجو دشدا مینو گھر اج خالی خالیے اجڑ انہاں دے باغ جاندے نے جنہاں دا ٹر جائے مالیے اور جنہاں دیا مر جاون ماواں جنہ دیا مر جاون ماواں وہ گلاں کرن ہواواں نال ماں میں ہنی پہ کے آنا پہ کے ہندے ماواں نال باں مری تے رشتے مک گئے کسنوں ملساں چاواں نال ماں میں ہنی پہ کے آنا پہ کے ہندے ماواں نال باقی پھر کدی سی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تائیں عرض کریا کرنا کہ ماں باپ نے جنت دوویں پاک نبی فرما گئے آخری جملے پوری گفتگو دا خلاصہ کہ ماں باپ نے جنت دوویں پاک نبی فرما گئے خدمت کی تھی جنی جنت پا گئے ماں باپ نے جنت دوویں پاک نبی فرما گئے ماں باپ نے تیری جنت دوزخ نوجوان جملہ تے غور کریں خیر خائی دا پیغام دے رہا خدمت دا پیغام دینا جانا ماں باپ نے تیری جنت دوزخ وچ حدیث صداواں آئیاں باپ جنت دا ہے دروازہ آئیاں وچ حدیث گوائیاں تاج و سنہری جیڑی سر تے سجا گئے ماں باپ نے جنت دوویں پاک نبی فرما گئے رب نے وچ قرآن تے دسیا اے پالن ہارم ربی تیرے نعمت فضل کریمی بندیا کولن نعمت وڈی تیرے دنیا اندر ماں پیو ورگی نعمت ہور نہ کوئی دنیا تو ڈر گئے پھر پچھتاویں پر ویلا لنگ گئوئی بے شک ماما دنیا اندر لوگ جنت والیاں چھاواں دیوی کون پیار انہوں نہیں جنہ دیا ماوا حضرات عرض کر رہے ہیں رب نے وچ قرآن دے دسیا اے پالن ہارم ربی تیرے نعمت فضل کریمی بندیا کولن نعمت وڈی تیرے ترجمہ سنی ذرا ماں پیو راضی تے اللہ راضی بڑا وڈا جملہ ہے ماں پیو راضی تے اللہ راضی اے پاک نبی فرما گئے ماں باپ نے جنت دوویں پاک نبی فرما گئے جنت ماں دیا قدم تھلے کرتب ایسا پانی سکدا باپ جنت دا ہے دروازہ اس دا شان گٹا نہیں سکدا پال کی انگوری جیڑی پودے نے لگا گئے ماں باپ نے جنت دوویں پاک نبی فرما گئے تو کرنا کیے سنی ذرا کرنا کیے اور جی دیا نال وفاوا کر لے مرن تو بعد دعاوا کر لے رب رحمہما کما ربیانی صغیرہ دا ترجمہ کہ جی دیا نال وفاوا کر لے برن تو بعد دعاوا کر لے کر دے رحم دعا دے اللہ ترور عرض صداوا کر لے جی دیا نال وفاوا کر لے مرن تو بعد دعاوا کر لے کر دے رحم دعا دے اللہ ترور عرض صداوا کر لے ایتے ہی طاہر گل مقدی مکا گئے ماں باپ نے جنت دوویں پاک نبی فرما گئے